السلام علیکم ذوالفی بھرا۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ ٹھیک ہے، توں سنا، ٹھیک ہے؟ ہاں یار، اداس کیوں ہے؟ مہنگائی بڑی ہے، ہن کی اداس ہی ہونا، ہور ہن کی کرنا؟ اتوں حکومت کر گئے۔ حکومت؟ ہاں، تے کھنبارا کنا کلو ہے؟ 400 دا کلو۔ ہاں، ادوں صحیح پیا آہنا کہ حکومت تاں انجے کرنا ہے۔ اتوں مہنگائی وی بہوں ہے، اگے 100 روپے کلو ہوندے ہن تے ہن تساں 400 کر چھڈے۔ تہاڈے کول تے کسے بندے وی نہیں آنا۔ اگے 100 دا ہوندا، ہر کوئی لیندا، ہن 400 دا کلو تے سوچن لگ جاندے۔ ہاں۔ اس دن کہ مہنگائی کتنی ہو گئی۔ جلیبی کائے نوں بنائی؟ جلیبی ہن بنائی، بناؤں گا۔ دودھ شودھ کڑھ گیا، ہن جلیبی۔ اچھا، دودھ کڑھ گیا ہے۔ نالے میرا مہمان آیا ہن۔ انہاں نوں میں بہت تعریف کیتی تے کھنباریاں دی کہ کھنبارے بہت اچھے بنیندا۔ چلو کلو ہی کر چا، مہنگائی بہوں ہے۔ توں کر رکھ۔ کلو کر رکھ دے۔ تے میں اگوں شاپنگ کرنی، میں او وی کیتی آ۔ کر رہیا، کر رہیا۔ ہاں، نالے اک ہور وی گل ذہن چ آئی ہے۔ ہاں۔ چنگی سوہنی جی ٹائٹ چاہ بنا کے۔ پتی چنگی تے پا۔ ہور کی، پتی تاں سوہنی جی پانی۔ سوہنی پا دے۔ نالے پتہ وی ہے، ساری رات جاگدا رہیا نا سوچ وچ۔ او اج کی کراں، صبح کی ہونا میرے نال اٹھی کے، صبح میں کی کرنا۔ اسے لیے تے پتی تھوڑی پاویں، ڈھیر نہ پاویں، مینوں مٹھا گھٹ پسند۔ ٹھیک ہے، گل ذہن رکھ۔ ٹھیک ہے۔ پتہ نہیں دھوبی کے لمے وگ گیا ہے۔ میں تاں اتھے سکنے لا گیا، تے پراہنے we wait کردے پئے سن کہ میں لگ گیا، نال کپڑے وی استری کرنے سو کیتے۔ توں دھو کے کرنے سو رکھے۔ مایا ہن آکھنا چنگا لا کے رکھے تسی۔ چلو، اے تاں کوئی ودا نہیں۔ تے اگوں پکوڑے لینے نا، او وی لے لینا۔ نالے دیر وی ہن بہوں ہو گئی، 1.5 گھنٹہ ہو گیا، آیا ہی کائی نہیں۔ ہن میں کی کراں؟ اے چور سارے محلے رہ گئے۔ مینوں اے چوڑا جلیبی والا وی سکنے پا گیا۔ ہن تے زلفی تے زلف لا گیا، او تک بیٹھا ہویا ہے۔ ہن قومی پتہ نہیں کدے وگ گیا، مینوں اے تے بوا گیا۔ کوئی گاہک آوے تاں ڈاہن تھوڑے جلیبی دینی چا۔ مینوں کیہڑا پتہ ای ڈاہن کنی جلیبی دیندی ہے۔ میں اک ڈکرا دیواں چا تے میں تھوڑی۔ چلو میں نہیں کرنا۔